اللہ پاک نے آسماناں تو قرآن نازل کر دیتا، میرے پیغمبر دے سینے تھے، فرمایا یسألونکا ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامی والمساکین وابن السبیل وما تفعلوا من خیر به فإن اللہ به علیم۔ اللہ پاک نے میرے پیغمبر دے یاراں دے سوال دا جواب دیتا، فرمایا میرے پیغمبر اپنے یاراں نو جواب دے دو نا جنہاں نے سوال کیتا ہے نا کہ مال کتھے خرچ کرنا ہے نا دولتاں کتھے خرچ کرنیاں نے، فرمایا یسألونکا ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامی والمساکین۔ اللہ پاک نے اس آیت اندر ایک پوری لسٹ بیان کی تھی ہے، مگر میں اپنے مضمون دے مطابق بات کرنا چاہنا۔ فرمایا سونیا اپنے یارانو جواب دے دونا والمساکین، اپنا مال خرچ کرنا ہے، غریباں تے خرچ کرنا ہے، اپنا مال خرچ کرنا ہے، مسکیناں تے خرچ کرنا ہے نا۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا أَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اللہ پاک نے قرآن پاک دے اس مقام دے فرمایا ایسے لوگ جڑے اللہ دی رضا دی خاطر کھانا کھلاندے نے، غریباں نو کھانا کھلاندے نے، یتیماں نو کھانا کھلاندے نے، مسکیناں نو کھانا کھلاندے نے، قیدیاں نو کھانا کھلاندے نے، اور کھانا اس غرض نال کھلاندے نے اسی جزا لینی ہے اللہ تعالیٰ دے کولوں لینی ہے، اسی اجر لینا ہے اللہ تعالیٰ دے کولوں لینا ہے۔ فرمایا ایسے بندے اللہ پاک نو بڑے زیادہ پسند نے، ایسے بندے اللہ پاک نو بڑے محبوب نے۔ انج کہہ لو جیڑا بندہ رب دی زمین تے رب دے غریباں نال پیار کر دے اللہ پاک نو بڑا پسند ہے، اللہ پاک نو بڑا پیارا لگ دے نا۔ اللہ اکبر۔ حضرت یوسف علیہ السلام کون نے؟ اللہ دے بڑے پیارے پیغمبر نے۔ اللہ اکبر۔ انج کر کے اللہ پاک نے مصر دیاں بادشاہیاں عطا کر دیتیاں نے، مصر دا بادشاہ بنا دیتا ہے نا۔ انج 7 سال خوشحالی دے گزر گئے نے، اور 7 سال قید سالی دے آگے نے، 7 سال غربت دے آگے نے۔ رب دے پیغمبر نے اپنی خوراک کم کر دیتی ہے نا، اپنا کھانا کٹ کر دیتا ہے نا، اپنی جناب والا پانی تے جامع شری کٹ کر دیتا ہے نا۔ کسے پوچھن والے نے پوچھیا یوسف جی یہ عمل کیوں کر رہے ہو نا؟ اپنی خوراک کم کر دیتی ہے اور جناب والا روزے رکھنے شروع کر دیتے نے۔ حضرت یوسف فرماتے نے او بیلیا سوال
کرن والے تینوں پتہ نہیں اس وقت ملک دی اندر قید سالیاں آ گئیاں نے، غربت آ گئی ہے، اور اگر میں کھانا رج کے کھانا شروع کر دیتا، اگر میں اپنی خوراک نو کم نہ کیتا، روزے نہ رکھنے شروع کیتے، مینوں غریباں دا خیال نہیں رہے گا۔ فرماندے نے جدوں مینوں بھوک تے پیاس لگے گی ادو غریباں دی یاد آ جائے گی۔ فرماندے نے میں اپنی خوراک کم کیوں کیتی ہے تاکہ غریباں دا خیال رہے، غریباں دے نال پیار رہے، محبت رہے۔ تے اج تیرے ملک دی اندر حکمراناں نو اپنی لڑائی تو فرصت ملے تے غریباں دا خیال آئے نا، حکمراناں دی اپنی لڑائی نہیں مکدی، اپنے کمرے ایئر کنڈیشن نے، اپنیاں گڈیاں ایئر کنڈیشناں نے، غریب دی کوئی فکر نہیں۔ غریب مہنگائی نال مر رہے، غریب غربت نال مر رہے، غریب غربت دی وجہ تو خود کشیاں کر رہے، کسی نو کوئی خیال ہے؟ یاد رکھیے کل اللہ دی عدالت ہوئے گی، اتھے غریب دا ہاتھ ہوئے گا تے بادشاہاں دا گریبان۔ دعا فرماؤ اللہ سانو نیک حکمران عطا فرمائے، اور اے جڑی جناب کھچڑی پکی ہے ملک اندر، کھچ کھچ ہو رہی ہے، اللہ انہوں دور فرمائے۔ اللہ اکبر اللہ۔ حضرت یوسف علیہ السلام غریباں نال پیار کرن والے، غریباں نال پیار کرن والے، ایتی حضرت یوسف دی گل ہے نا، آؤ میں اپنے پیغمبر دی گل سناواں، اپنے پیر دی گل سناواں، اپنے امام دی گل سناواں۔ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ترمذی دی روایت پڑھن لگا، حضرت انس رضی اللہ تعالی عنہ راوی نے فرماتے نے اللہ دے پیغمبر ہے سنی غریباں نال نفرت کرن والے غریباں تے ظلم کرن والے اللہ دے پیغمبر ہر وقت دعا کر دے، اللہم احیینی مسکینا وامتنی مسکینا وحشرنی فی زمرات المساکین یوم القیامہ۔ ترجمہ سن، دعا کر دینے اللہ مینوں زندہ رکھی تے مسکینہ دے اندر موت آئے، مسکینہ دے اندر اللہ سونیا کل قیامت والے دن اٹھایا جاواں، مسکینہ دے اندروں اٹھایا جاواں۔ سبحان اللہ، کنا پیار میرے پیغمبر نو غریباں نال، کنا پیار میرے نبی نو مسکینہ دے نال۔ حضرت عائشہ عرض کر دیاں نے سونیا اے دعاواں کیوں کر رہے ہو نا؟ اللہ دے نبی فرما دینے عائشہ پیاریے تینوں پتہ نہیں اللہ تعالی دی جنت دی اندر کل قیامت والے دن سب تو پہلا بلکہ 40 سال پہلا رب دی جنت دے مہمان مسکین تے غریب بنن گے۔ تینوں مان ہوئے گا اپنی دولت تھے، تینوں مان ہوئے گا اپنی عمارت تھے، مگر میرے نبی نو امیرہ نال پیار، امیر ایسا جڑا اپنی دولت تے تکبر کردا ہے اودے نال پیار، اودے نال کوئی نہیں بھائی جان پیار، میرے نبی نو غریباں نال پیار۔ اور غریبوں خوش ہو جاؤ، رویا کرو، آنسو بہایا کرو تے رب دے سامنے رب دی جنت اندر 40 سال امیران تو پہلے کنہ نے جانا ہے؟ بولو غریب بھی ایسا جڑا رب دے شکوے کردہ، رب دے گلے شکوے کردہ،
اللہ اکبر اللہ اللہ تعالی دے پیغمبر فرماندے نے عائشہ پیاریے غریباں نے پہلے جنت دی اندر جانا ہے اور تیرے دروازے تے کوئی غریب آ جائے تیرے دروازے تے کوئی مسکین آ جائے انہوں خالی لٹانا نہیں لٹانا اللہ اکبر اللہ اللہ تعالی دے پیغمبر نے پوری امت نو پیغام دیتا ہے نا کوئی بھی غریب دروازے تے آئے کوئی بھی مسکین دروازے تے آئے انہوں خالی نہیں لٹانا اللہ